السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذا أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا واللہ عزیز حکیم ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من همزات الشیاطین ربی اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 10ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورۃ التوبہ۔ اللہ رب العالمین نے اس مبارک مقام دے اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی عظمت نو بیان فرمایا ہے۔ پچھلے خطبہ جمعہ دے اندر اے بات عرض خدمت کیتی سی کہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے تمام صحابہ اکرام جنتی نے، اعلیٰ نے، افضل نے، پاکیزہ نے۔ اللہ رب العالمین نے نبی علیہ السلام دے مقدس مطہر صحابہ دی جماعت دے درجے بنا دیتے ہیں۔ ان سارے صحابہ دے وچوں اللہ رب العالمین نے بیت رضوان والے 1400 صحابہ نو افضل تے اعلیٰ قرار دے دیتا ہے، جنہ دے متعلق
اللہ رب العالمین نے قرآن حکیم دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہ صحابہ نے درخت دے نیچے بیٹھ کے تواڈے آتے بیعت کیتی ہے نا، یہ 1400 صحابہ بیعت رضوان والے، قرآن کریم نے دا تذکرہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام جدو یہ 1400 صحابہ نے تواڈے ہاتھ دے اوتے بیعت کیتی ہے، میں رب رحمان انہاں سارے دے اوتے راضی ہو گیا ہاں۔ انہاں نو رب العالمین نے ہور فضیلت نال نواز دیتا ہے، انہاں دے وچوں بھی پھر رب العالمین نے 313 بدری صحابہ نو اعلیٰ تے عرفہ قرار دیتا ہے۔ کیسی عظمت دیتی ہے، صحیح بخاری دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے او پاکیزہ تے مقدس الفاظ پاک پیغمبر علیہ السلام نے اپنی مبارک زبان چو اعلان فرمایا، رب دا پیغام سنایا امت نو۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ قد اطلع علی اہل بدر۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس ویلے تہاڈی قیادت دے اندر اے 313 بدر دے اندر لڑ رہے سن رب دے دین دی خاطر، تے رب العالمین آسمانہ تو انہاں نو ویکھ رہے سن، ان اللہ قد اطلع علی اہل بدر۔ اے لڑ رہے سن، تلواراں چلا رہے سن، تے رب العالمین انہاں نو آپ دیکھ رہا سی، انہاں دیاں بہادریاں نو ویکھ رہا سی، انہاں دا خلوص دیکھیا ہے، تے رب نے اعلان کی کیتا ہے، اللہ فرماتے نے اعملوا ما شئتم فقد غفرت لکم۔ اب بدر چون والے ہو جاؤ جو مرضی کر لیا جے، میں تانوں پہلے ہی معاف کر چھڈیا ہے۔ کی مطلب ہے کہ بدر چون والیاں دی غلطی نو غلطی نہیں سمجھا جائے گا، بدر دے اندر شریک ہون والیاں کولو رب نیکیاں ہی کرائے گا، انہاں نو برائیاں تو بچا کے رکھے گا۔ اے 313 اللہ دی ذات نے انہاں دے وچوں بھی انتخاب کیتا ہے عشرہ مبشرہ دا صحابہ جنہ دا نام لے کے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، سعد بن ابی وقاص فی الجنہ، ابو عبیدہ بن الجراح فی الجنہ۔ 10 صحابہ دا پاک پیغمبر علیہ السلام نے نام لیا ہے، تے انہاں 10 دے وچوں پھر رب العالمین دی ذات نے 4 خلیفیاں نو افضل تے اعلیٰ قرار دے دیتا ہے، جناب ابو بکر رضی اللہ عنہ، جناب فاروق اعظم رضی اللہ عنہ، جناب عثمان ذوالنورین رضی اللہ عنہ، جناب علی المرتضی رضی اللہ عنہ۔ اللہ نے 4 نو فضیلت دے دیتی ہے، تے انہاں 4 چوں پہ رب نے انتخاب کیتا ہے، تے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دا انتخاب کیتا ہے۔ کیسا رب نے انتخاب کیتا ہے؟ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی ذات نے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ایمان پوری امت نالو اعلیٰ تے افضل بنا دیتا ہے۔
وجہ کی ہے پاک پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا تے سب تو پہلے سونے نبی نے جدو نبوت دا اعلان کیتا ہے آپ دے ہاتھ دے اوتے اسلام قبول کرن واسطے جدا ہاتھ آیا جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا ہے۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نام ابو بکر مشہور ہو گیا ہے، لیکن حدیث دے اندر تاریخ دے اندر انہاں دا نام عبداللہ ملدا ہے، انہاں دے والد محترم دا نام عثمان ملدا ہے، باپ دا نام ابو قحافہ، کنیت نام عثمان۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ کنیت ابو بکر تے نام عبداللہ ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ اسلام قبول کیتا ہے تے اسلام قبول کرن تو بعد بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے، بڑے بڑے دکھ سہنے، بڑیاں تکلیفاں آئیاں نے، بڑیاں ماراں کھادیاں نے۔ پاک پیغمبر علیہ السلام انہاں باتاں دا تذکرہ فرمایا کر دے کہ لوگوں ابو بکر او شخصیت ہے جدوں میں ایمان دا نبوت دا رسالت دا اعلان کیتا ہے تے سب تو پہلے جن نے ایمان قبول کیتا ہے بغیر کوئی دلیل پوچھن تو او میرے ابو بکر رضی اللہ عنہ نے فرمایا ہر ایک نے میرے کو دلیل منگی ہے، لیکن ابو بکر رضی اللہ عنہ نے کوئی دلیل نہیں منگی۔ انہاں اسلام قبول کیتا ہے تے رب نے کنی عظمت نال نوازیا ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے کئی مرتبہ نام لے لے کے فرمایا ابو بکر فی الجنہ، کہ میرا ابو بکر جنتی ہے۔ کنی دفعہ بڑیاں حدیث دے اندر دلیلاں ملدیاں نے۔ پیارے ابو بکر رضی اللہ عنہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی، انہاں دے دو لقب نے، ایک لقب انہاں دا صدیق ہے، ایک لقب انہاں دا عتیق ہے۔ پیارے نبی علیہ السلام نے فرمایا اس رات دے اندر جدو معراج کر کے آن لگے نے، واپسی ہو رہی ہے، ربا میں زمین تے جا رہا، میں یصدقنی رات دے تھوڑے حصے دے اندر میں مکے تو بیت المقدس دے اندر آیا۔ بیت المقدس دے وچوں اللہ میں 7 آسماناں دی سیر کیتی، اللہ جنت بھی دیکھی جہنمی، اللہ رات دے حصے دے اندر جا رہا، اینا لمبا سفر میرا کون تسلیم کرے گا؟ اے سوال کیتا میرے سونے حبیب علیہ السلام نے تے پاک پیغمبر علیہ السلام نو رب والوں جواب ملدا ہے، اللہ دے نے یصدقو کا ابو بکر وہو صدیق، اللہ دی ذات نے ابو بکر دا معراج والی رات آسماناں تو صدیق لقب رکھ دیتا ہے کہ سونیا جدو تسی زمین تے جاؤ گے تہاڈی تصدیق ابو بکر رضی اللہ عنہ کرن گے، اس واسطے وہ صدیق میں رب رحمان نے انہاں دا نام صدیق رکھ دیتا ہے۔ تے عتیق کیویں بنے؟ عتیق دا معنی آزاد ہے، جڑا جہنم تو آزاد، جڑا رب دیاں رحمتاں دے اندر رہن والا، جڑا رب دیاں ناراضگیاں تو آزاد، رب والو جدے تے کوئی کسے قسم دی سختی نہیں، او ذات عتیق۔ پیارے پیغمبر علیہ السلام بیٹھے ہوئے تذکرے ہو گئے، ابو بکر رضی اللہ عنہ آئے، آقا علیہ السلام کو صحابہ دی جماعت بیٹھی ہے، کوئی آ رہا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دیکھ رہے ہیں تے اچانک ابو بکر آئے۔ ترمذی دے اندر روایت ہے آقا علیہ السلام نے جدو ابو بکر رضی اللہ عنہ نو دیکھیا ہے تے آقا فرماتے نے انت عتیق اللہ من النار،
ابو بکر اللہ دی ذات نے تینو جہنم تو آزاد کر دیتا ہے، اللہ رب العالمین نے تینو ہر پاسوں بری کر دیتا ہے۔ اے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تے خدمتاں کنیاں نے، اعتماد کنے، کئی مرتبہ ایسا ہویا پاک پیغمبر علیہ السلام بیٹھے ہوندے مجلس دے اندر، نہ ابو بکر ہوندے نہ عمر رضی اللہ عنہ ہوندے، تے پیارے نبی علیہ السلام کہہ دیا کر دے کہ میں بھی انجی مننا، میرا ابو بکر تے عمر بھی انجی انو بات رو مننے گا۔ اینی عظمت دے مالک، اینا اعتماد نبی پاک علیہ السلام نے ایک دن تذکرہ فرمایا صحابہ اکرام دے اندر، ابو بکر صدیق بھی بیٹھے ہوئے نے، آقا فرماتے نے رأیت الجنہ، صحابہ میں اج جنت ویکھ کے آیا، خواب دے اندر اللہ نے مینوں جنت دکھا دیتی ہے، میں جنت دی سیر کر کے آیا تے جناب ابو بکر رضی اللہ عنہ عرض کر دینے آقا کاش کہ میں بھی تواڈے نال ہوندا تے میں بھی اس جنت دی زیارت کر لیندا۔ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پیارے ابو بکر گھبران دیاں ضرورتاں نہیں، انت اول من يدخل الجنۃ من امتی، پیارے ابو بکر جدو جنت دے دروازے کھل جانے نے، نبیاں نے جانا تے میرے تو بعد میری امت جانا شروع کرے گی تے میری پوری امت دے وچوں سب تو پہلے جڑا جنت داخل ہوئے گا میرا پیارا ابو بکر ہی ہوئے گا۔ اے بشارت دے دیتی ہے کہ سونیا پریشان کیوں ہو رہے ہیں، انت اول من يدخل الجنۃ من امتی، میری امت جو سب تو پہلے پیارے ابو بکر تو سہی جنت جانا ہے۔ تے ویکھ لو نا اللہ دی ذات نے ساری زندگی انہاں دوواں نوں کٹھے ہی رکھیا ہے، اللہ دی ذات نے کسے جگہ تے جدا ہونی نہیں دیتا۔ اور ایک حدیث دی اندر اے بھی الفاظ آوندے نے، آقا فرماتے نے خلقت انا و ابو بکر من تربت واحدہ، اللہ دی ذات نے مینوں تے ابو بکر رضی اللہ تعالی عنہ نو ایک ہی مٹی چوں پیدا کیتا ہے کہ جڑی مٹی چوں رب نے مینوں بنایا ہے، میرے تو بچی ہوئی مٹی دے وچوں اللہ دی ذات نے میرے ابو بکر تے عمر نو پیدا فرمایا ہے۔ تے ویکھ لو نا اللہ دی ذات نے دنیا تے بھی کٹھیاں رکھیا ہے، اج قبر دے اندر بھی کٹھے نے، تے حدیث پاک دے اندر اے بھی الفاظ نے، پیارے پیغمبر علیہ السلام ایک دن مسجد نبی چ بیٹھے ہوئے نے، تے بیٹھے بیٹھے نکلے نے، اٹھے نے سارے، یا بعض روایتاں چ مسجد دے اندر داخل ہو رہے نے، تے ایک پاسے جناب ابو بکر رضی اللہ عنہ سجاہت پکڑیا، کھبے پاسے جناب فاروق اعظم رضی اللہ عنہ، صحابہ دیکھ رہے نے کہ بڑا ہی پیارا منظر ہے کہ کیسے خوبصورت ساتھی جاندے لگ رہے نے۔ پیارے نبی علیہ السلام صحابہ اکرام نو دیکھ لیا کہ مسجد نبی جو تین آدمی نکل رہے نے، درمیان چ سونے نبی علیہ السلام، سجے کھبے ابو بکر عمر رضی اللہ عنہما، تے صحابہ خوش ہو رہے نے۔ آقا نے ویکھیا صحابہ دی خوشی نو تے پاک پیغمبر علیہ السلام نے ایک اور خوشخبری سنا دیتی ہے۔ آقا فرماتے نے تسی تے ایتھے ویکھ رہے ہو ایویں جویں اسی ایتھے ہاں کذا ندخل الجنہ، قیامت دا دن ہوئے گا اسی ایویں ہی جنت بھی داخل ہو جاواں گے۔ بلکہ فرمایا اول من تنشق عنہ الارض، قیامت دے دن سب تو پہلے میری قبر کھل جائے گی، پھر ابو بکر تے عمر
او بھی میرے نال ہون گے، اسی اتوں کٹھے ہی نکلاں گے بقی قبرستان دے اندر۔ تے پیارے نبی علیہ السلام نے فرمایا ہاں کذا جے میں ایتھے اسی انج کٹھے اسی جنت دے اندر بھی انجی کٹھے داخل ہو جاواں گے۔ کیسیاں شاناں رب رحمان نے دے دتیاں نے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو او بھی وقت آیا ہے، پیارے نبی علیہ الصلوۃ والسلام مسجد نبی مدینے دے اندر تعمیر کرن لگے، تعمیر شروع ہون لگی ہے، اور بعض روایتاں دے اندر یہ بھی ہے اے جڑی مسجد نبی ہے پیارے ابو بکر صدیق دا صدقہ جا رہی ہے۔ زمین خریدن لگے آقا، 2 یتیم بچیاں دی زمین ہے، تے پیارے نبی علیہ السلام نے فرمایا بچیو دل کردہ تے رب دا گھر بنا دئیے۔ تے یتیم بچے کہہ رہے نے اللہ دے نبی جی اسی بغیر قیمت ہی تانوں جگہ دے دینے آ۔ تے سونے نبی نے فرمایا نا میں یتیماں دی حفاظت واسطے آیا، میں تانوں پیسے دے کے تواڈے کولوں جگہ خرید کے اللہ دا گھر تعمیر کرنا ہے۔ تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے رقم ادا کیتی ہے، پیسے دیتے نے، مسجد نبی دی جگہ خریدی ہے۔ ہن بنیاد رکھن دا وقت آیا ہے، نبی علیہ السلام نے تیاری کر لئی ہے، پتھر جمع کر رہے ہیں۔ مستدرک حاکم دے اندر روایت ہے پاک پیغمبر علیہ السلام بنیاد رکھن لگے تے صحابہ آگے ودے، سونے نبی وال ویکھ رہے نے، آپ نے اٹ پکڑی ہے تے بسم اللہ کر کے مسجد نبی دی بنیاد رکھ دیتی ہے۔ ہن صحابہ آگے آ رہے نے، ہر ایک دی خواہش ہے کہ سونے نبی تو بعد مسجد نبی دی بنیاد دے اندر میری اٹ رکھی جائے۔ آقا نے کیا رک جاؤ میرے صحابہ، میرے تو بعد دوجی اٹ میرا ابو بکر رکھے گا رضی اللہ عنہ۔ انہوں نے دوسری اٹ رکھی ہے۔ پھر لوگ آئے، آقا فرماتے نے نہیں میرے پیارے عمر رضی اللہ عنہ نو آن دیو۔ تیسری اٹ انہاں رکھی، چوتھی اٹ جناب عثمان غنی رضی اللہ عنہ نے رکھی، تے پنجویں اٹ رکھی ہے جناب علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ نے۔ جدوں اٹاں رکھیاں گئیاں آقا فرماتے ہیں جدا دل کا ڈون رکھی آو۔ اس ویلے میرے آقا نے اعلان کیتا ہے اج بڑیاں گندیاں زباناں چل دیاں نے کہ ابو بکر نے خلافت کھو لئی سی، چھین لئی سی۔ اللہ رب العالمین دے فیصلے تے تقدیر نو کوئی بدل ہی نہیں سکدا۔ جیڑا بندہ ابو بکر رضی اللہ عنہ دی خلافت پہلی دا منکر ہے وہ اللہ دی تقدیر دا منکر ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے اس ویلے اعلان فرمایا، آقا فرماتے نے جدو اٹاں رکھیاں گئیاں، پہلی آقا رکھیے، دوجی ابو بکر رضی اللہ عنہ، تیسری جناب عمر رضی اللہ عنہ، چوتھی جناب عثمان رضی اللہ عنہ نے، پنجویں اٹ جناب علی المرتضی دماد رسول رضی اللہ عنہ نے رکھی ہے۔ آقا نے اعلان کیتا ہے، فرمایا ہؤلاء خلفاء من بعدی، میرے صحابہ اج مسجد نبی دی بنیاد بھی رکھی گئی ہے تے میرے تو بعد خلافت دی بنیاد بھی رکھی گئی ہے۔ جیویں جیویں اج اٹاں رکھیاں گئیاں نے ایویں میرے تو بعد خلیفہ بن جان گے، اور اسی ترتیب نال بنے نے۔ تے ایک دلیل ابو بکر رضی اللہ عنہ دی خلافت دی لینا لگیاں پیاں نے۔ پیارے نبی علیہ السلام
صحیح بخاری دی حدیث ہے، ایک دن بیٹھے ہوئے نے، تیاری ہو رہی ہے جنگ دی طرف صحابہ نو روانہ کرن دی، آقا مصروف نے بڑے جائے تے جاءت امرات، بخاری شریف دے اندر ہوندا ایک بی بی آ گئی، وڈیری اما آ گئی تے کی عرض کر دیے، جے تو کل حاجت اندی، اللہ دے نبی جی میرا ایک کام ہے، میں ضرورت واسطے تواڈے کول آئی ہاں۔ تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فلتاتی بالغد، اما اج چلی جا، کل نو آ جائیں، اج میں مصروف ہاں، تیرے کم نہیں کر سکتا۔ تے بی بی رو کے آندی ہے، کہن لگی علم اجد کا کانہا ترید الموتا، سونے حبیبہ ہمیشہ زندگی کون لے کے آیا ہے، اگر میں کل آواں تے تسی مینوں نہ ملو، کانہا ترید الموتا، تواڈے اوتے موت آ گئی تے میرا کم کون کرے گا؟ تے سونے نبی نے کی اعلان کیتا ہے، فَإِلَّمْ تَجِدِينِي فَاتِي أَبَا بَكْرٍ، بی بی جے تو آویں میں نہ تینوں ملا تے میرے ابو بکر صدیق کول چلی آنا، او تینوں ملن گے، اشارہ کادا سی خلافت دا۔ او بھی ویلا آیا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیسی ایک عظمت بیان کر دیتی ہے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پیارے نبی علیہ السلام نے ایک دن فرمایا، نی پیاری عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، انج کرو اپنے بھائی نو کہو کہ جا کے ابو بکر صدیق نو بلا کے لے آن، جاؤ اپنے ابا جی نو اودی لی ابا بکر، جاؤ ابو بکر رضی اللہ نو بلاؤ میرے کول۔ کیوں بلانا ہے؟ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، اے بھی صحیح بخاری دی روایت ہے، آقا فرماتے نے اس واسطے ابو بکر نو بلاؤ کہ میں کوئی تحریر کروا دیواں، اے نہ ہوئے میرے دنیا تو جان تو بعد کوئی ہور دعوے دار بن جائے کہ خلیفہ میں بننا ہے۔ تے آقا علیہ السلام جدو اینی بات کہہ رہے نے تے نال ہی کہن لگے، عائشہ نہ بلایا جے، یا باللہ والمؤمنون الا ابا بکر، آسمان تو رب نے اعلان کر دیتا ہے کہ میرے سونے نبی پریشان نہ ہو، کوئی مومن ابو بکر دے ہوندیا کسے نو خلیفہ نہیں بنائے گا، اللہ نے بھی انکار کر دیتا ہے، اللہ دا فیصلہ تواڈے تو بعد تواڈے مسلے تے ابو بکر ہی کھڑا ہوئے گا رضی اللہ تعالیٰ عنہ۔ صحیح بخاری دی حدیث ہے۔ تے پھر اور بھی ویلا آیا، پاک پیغمبر علیہ السلام نے سری اعلان کر دیتا ہے، لا ينبغي لقوم فیہم ابو بکر ان یؤمہم غیرہ، جتے ابو بکر صدیق ہون اوتے دوجا میرے مصلے تے کھڑا ہو ہی کوئی نہیں سکدا۔ بیماری آ گئی سونے نبی تے پیارے نبی نے کی اعلان کیتا ہے، آقا فرماتے نے مرو ابا بکر، کنے اعلان کیتے نے اس موقع دے ہوتے ہیں؟ پہلا اعلان کیتا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر رضی اللہ عنہ کہہ دیو کہ میرے بیماری دی وجہ تو تسی جماعت کراؤ مسجد نبی دے اندر۔ تقریباً نبی علیہ السلام دی زندگی دے اندر بیماری دی ایام دے اندر جناب ابو بکر رضی اللہ عنہ 19 نمازاں پڑھائیاں نے، تقریباً 19 نمازاں پڑھائیاں نے۔ کیا ابو بکر صدیق کھڑا ہون گے؟ تو پھر اعلان کی کیتا ہے، فرمایا آج جننے دروازے مسجد نبی دے سین دے اندر کھول دینے، انہاں سارے دروازے نو بند کر دیتا جائے،
دوجے پاسے دروازے جڑے نے وہ استعمال کرو. صحابہ اکرام نے مسجد نبی دے سین دے اندر دروازے کھولے ہوئے سن آسانی ہو جاؤن واسطے. اے مسجد کوئی قید خانہ نہ سمجھو کہ اے جی قید خانہ ہے. اے بڑے وسیع اللہ دی ذات نے مسجد دی عظمت شان تے دے فائدے رکھے نے. آقا نے کی فرمایا؟ دروازے سارے بند کر دیو لیکن الا خوخت ابی بکر، میرے پیارے ابو بکر دا دروازہ بند نہیں کرنا. اشارہ اے سی کہ ان آ کے تھے جماعت کرانی کرنی ہے. مسجداں آرام دی جگہ نے. مسجداں دے اندر صحابہ کرام آیا بھی کر دے، صحابہ کرام سومی جایا کر دے. تے جدا کوئی بھی نہ ہوندا پیارے نبی مسجد نبی چ خیمہ لا کے انہوں جگہ بھی دے دیا کر دے. پیارے نبی علیہ السلام نے فرمایا سارے دروازے بند کر دیو، ابو بکر دا دروازہ کھلا رہے گا. نمازیں پڑھائیاں نے آپ دی زندگی دے اندر، آپ دے مصلے تے کھڑے ہوئے نے، سونے نبی نے کھڑیا کیتا ہے. تے پیارے نبی علیہ السلام نے اے بھی اعلان فرمایا. آقا فرماتے نے پیارے ابو بکر انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض. جیڑی آتا ابتدا تے پڑھیاں نے کہ سونے نبی جدو ہجرت کیتی ہے ابو بکر رضی اللہ نو بھی جان لگے. آقا فرماتے نے ابو بکر رک جا، اساں کٹھے ہی جانا ہے، رب دا حکم آ لوے. پیغام آ گیا تے پیارے نبی علیہ السلام نے فرمایا ابو بکر رضی اللہ عنہ رب نے اجازتاں دے دیتیاں. تے سونے نال کون جائے گا؟ فرمایا اللہ نے حکم دیتا ہے کہ سونے نبی اس سفر ہجرت دی اندر اگر کسی نو نال لے کے جانا تے ابو بکر صدیق رضی اللہ عنہ لے کے جانا ہے. سر گئے 3 راتاں گزاریاں نے غار ثور دے اندر. تے جناب عمر فاروق رضی اللہ عنہ کیا کر دے سن یا لیتنی اے کاش ابو بکر رضی اللہ عنہ اے غار والیاں جیڑیاں تیریاں 3 راتاں نے انج کرو میری ساری زندگی دیاں نیکیاں لے لو، انہاں 3 چوں 1 رات دا ثواب مینوں دے دیو. کیوں کہندے سن؟ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس حدیث دی راویہ نے تارے چمک رہا سن. سونے نبی لیٹے نے آسمان وال ویکھ رہے نے، اما جی بھی ویکھ رہی ہیں. تے اما جی دے دل دے اندر خیال آ گیا تے سوال کر دیتا اللہ دے نبی جی کوئی تواڈے صحابہ دے وچوں او بھی ہے جدیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر ہون گیاں؟ تے نبی علیہ السلام نے کی فرمایا؟ اما جی دا خیال سی کہ میرے ابا جی دا نام لین گے. پیارے نبی علیہ السلام نے فرمایا میرے پیارے عمر دیاں نیکیاں آسمان دے تاریاں دے برابر نے. تے اما جی نے اگلا سوال کر دیتا، فرما دیا نے این حسنات ابی بکر، تے میرے ابا جی دیاں نیکیاں کدھر گئیاں؟ آقا فرماتے نے پیاری عائشہ نیکیاں اپنے باپ صدیق دیاں پوچھ دیو تے ترازو آسمان دے تاریاں نو بنا رہیاں جے. آقا فرماتے نے انما جمیع حسنات عمر کا حسنات واحدات من حسنات عمر. آقا فرماتے نے انما جمیع حسنات عمر، عمر دی ساری زندگی دیاں نیکیاں انج نے جویں کا حسنات واحدات من حسنات ابی بکر، ابو بکر دی زندگی دی 1 نیکی دا مقابلہ عمر دیاں ساریاں نیکیاں نہیں کر سکدیاں. ایو غار والیاں راتاں سن. تائیں تے جناب عمر رضی اللہ عنہ آندے سن کہ مینوں 1 رات دیاں نیکیاں مل جان میری نجات واسطے وہی بات کافی ہو جائے گی. تے رب نے نقشہ کھچیا پھر
فرمایا اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن۔ ابو بکر پریشان ہو گیا رضی اللہ عنہ، آقا مکے والے آ گئے، یہ تھلے بہ کے ویکھ لین اندر تے سانو ویکھ لین گے۔ تے پیارے نبی فرماتے نے ما ظنک باثنین اللہ ثالثہما۔ ابو بکر پریشان نہ ہو، جنہ دوں دا تیسرا اللہ ہوئے انہوں پریشان ہون دی لوڑ ہی کوئی نہیں۔ تے آقا فرماتے نے بھئی آ گئی کہ میرے نبی جی ابو بکر نو کہہ دیو لا تحزن۔ عربی دے اندر ایک خوف تے کہ حزن، خوف اپنی جان دا ہوندا ہے تے حزن دوجے دا ہوندا ہے۔ ابو بکر رضی اللہ عنہ اپنی جان دا خوف نہیں سی، سونے نبی دی جان دا خوف سی۔ غم یہ سی کہ کرے مکے والے سونے حبیب نو تکلیف نہ پہنچا دین۔ تے رب العالمین نے اس رات دی اینی عظمت رکھی اور پیارے نبی علیہ السلام نے یہ بھی اعلان فرمایا۔ ایک دن بات ہو گئی کہ اللہ نے جنت دے 8 دروازے بنائے نا جی ابو بکر رضی اللہ عنہ، تے فرمایا آقا جانا تے ایک دروازے چوئیے، کوئی خوش نصیب ہے تو آڈی امت دے وچوں جنہوں جنت دے 8 دروازیاں دے دربان آوازاں دیں گے کہ میرے چوں داخل ہو جا، میرے چوں داخل ہو جا، ادھروں داخل ہو جا۔ آقا فرماتے نے ارجو ان تکون منہم یا ابا بکر، اب پیارے ابو بکر جنہ جنت کے 8 دروازیاں چو آواز پینی ہے اونا چو سونیا پہلا نمبر تیرے ہی ہوئے گا۔ اے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے جنہاں نو سونے نبی نے کئی مرتبہ جنت دیاں بشارتاں دیتیاں، افضلیت اللہ رب العالمین نے عطا فرمائی، اور افضل امت نے پہلے خلیفہ نے بلا فصل خلیفہ نے رب دے فیصلے نال خلیفہ نے سونے نبی علیہ السلام دے فرامین دے مطابق وہ خلیفہ نے جنہاں نو جناب ابو بکر رضی اللہ عنہ دی خلافت نو جناب عمر نے بھی منیا، جناب عثمان نے بھی منیا، جناب علی رضی اللہ عنہم اجمعین انہاں سارے نے خلیفہ منیا۔ حضرت علی رضی اللہ عنہ جو خلیفہ بنے نا تے کی کہن لگے اپنی خلافت دی دلیل پیش کی تھی، کہن لگے بایعونی الذین بایعوا ابا بکر و عمر، لوگو میرے ہاتھ خلافت دی بیعت ہونا کیتی ہے جنہ ابو بکر تے عمر دے ہاتھ ہوتے بیعت کیتی تھی۔ اپنی خلافت دی دلیل جناب علی رضی اللہ عنہ انہاں دی دلیل نو پیش کر رہے ہیں۔ دھیان دینے جی خلافت کھو لئیے، ایدو وڈا کائنات دے اندر ظلم کوئی نہیں، جھوٹ کوئی نہیں۔ اللہ رب العالمین صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ عاشورے دا روزہ 1 سال دے گناہاں دی معافی ہو جاندی ہے۔ جیڑا گزریا سال ہے نا، آپ نے فرمایا جیڑا بندہ عاشورے دا روزہ رکھے گا، عاشورہ ابتدا دے اندر نبی علیہ السلام نے 10 محرم دا روزہ رکھے، بعد دے اندر نبی علیہ السلام نے فرمایا جدا دل کردہ رکھ لے، جو رمضان فرض ہو گیا، جدا دل کردہ نہ رکھے۔ کوئی صحابی رکھ لیندے سن کو نہیں سی رکھ دے۔ نبی علیہ السلام دی وفات والا جڑا سال ہے نا، صحیح مسلم دی روایت ہے، صحابہ اکرام نے عرض کیتا آقا ذالک یوم یعظم فیہ الیہود، 10 محرم دی یہودی بڑی تعظیم کردے نے تے اسی بھی روزہ رکھنے ہیں، وہ بھی رکھ دینے اسی بھی رکھنے ہیں۔ تے نبی علیہ السلام نے فرمایا اچھا اے بات ہے، ساڈی انہاں دی مشابہت ہوندی ہے۔ تے پھر آپ نے اعلان کی کیتا ہے لَإِنْ أَنَا بَقِيتُ لَأَصُومَنَّ التَّاسِعَ، آئندہ سال اللہ نے مینوں موقع دیتا تے میں 9 دا روزہ رکھاں گا۔ 10 نو میرے آقا نے 9 چ بدل دیتا ہے۔ اس واسطے 9 محرم کل آ رہی ہے ہفتے والے دن، اگر کوئی بندہ روزہ رکھنا چاہتا ہے عاشورے دا تے 9 محرم دا روزہ ہے، ویسے پاویں سارے محرم دے رکھی آوے،
لیکن اس اشورے نو نبی علیہ السلام نے 10 نو 9 دے اندر بدل دیتا تاکہ یہودیاں دی مشابہت نہ ہوئے۔ بعض علماء دا نظریہ ہے کہ 2 رکھو جی 9 کا بی، اے بی دا لفظ پتہ نہیں کتوں کر لیا، کسی حدیث دے اندر نہیں، کوئی آندا 9 10 دا رکھ لو، کوئی آندا 10 11 دا رکھ لو۔ صحیح جڑی بات ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیت اللہ دے زمزم دے کنویں نال ٹیک لگا کے بیٹھے سن، صحیح مسلم دی حدیث ہے۔ سوال کرنے والے نے پوچھا متا اصوم یوم عاشورا، حضرت میں عاشورے دا روزہ کدوں رکھا؟ فرمان لگے اذا رأیتا حلال المحرم فادد، جدو محرم دا چند نظر آ جاتے گنو، اذا کان یوم التاسع فصم، جس دن 9 محرم ہوے گی اس دن روزہ رکھ لیا جائے۔ تو اس واسطے روزہ 10 کی بجائے 9 محرم دا ہے، ویسے سارے محرم دے رکھی ہے، وہ کوئی اختلاف نہیں، لیکن عاشورے نو نبی علیہ السلام نے 10 نو 9 بدل دیتا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔